لو جی، welcome to ڈونگا بونگا۔ ہاں، ایہہ ڈونگا ای آ۔ ہاں، تن نکریاں وچھیریاں۔ گھوڑے تے کی ہونا؟ ہاں۔ کوئی جانے نہ جانے، لیکن اج کل اسی ٹرینڈنگ تے۔ اج کل ٹرینڈنگ چ ہے۔ بس خسرے والی سرکار۔ اللہ معاف کرے جی۔ واؤ، طلحہ بھائی، ایہہ آ برفی۔ ایہہ برفی ہے۔ ایہہ آ جی برفی، ایہہ واقعی برفی رنگی آ، مٹھی تے اوس رنگی ہے۔ وچھیرا ہے ماشاءاللہ۔ تے ایہہ ہیگا ہنس راج بچے، ہنس راج گھوڑے دا بچہ ہے تے بڑا فیمس گھوڑا ہے۔ گھوڑے لاندا پیا ڈیرے والیا۔ جی، جی۔ بھئی اکثر ہوندا نا بھئی لوک پیٹس ولاگنگ کردے آ، لیکن اوہ کوئی بریڈ نہیں لے سکدے۔ بالکل۔ ایس ڈیرے دا وادھا پتہ کی ہے بھئی ایتھے جو چیز رکھی گئی ہے نا، اوہ ودھدی ہے۔ اوہ ودھدی ہے اور اوہدی بریڈ لئی گئی ہے، اوہدی جرنی ساری ہے۔ ڈیرے دے آئیڈیا وی لے لیں۔ میں بھائی پورے پورے آئیڈیا لے رہیا واں، مینوں مل ہی آئیڈیا رہے آ۔ دماغ چ کریٹیوٹی فل بھار نال چل رہی ہے ایس ٹائم۔ ہاں جی، السلام علیکم جی۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ تے ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے دھپ ماشاءاللہ اج سوہنی اے کل دی نسبت۔ کل تہانوں پتہ کہ جیہڑی دھپ آ اوہ تھوڑی جیہی مدھم سی تے اج بڑی سوہنی اے ماشاءاللہ۔ تے ڈالر صاحب ایدھر پھردے آ۔ ڈالر صاحب، کی حال آ؟ ڈالر، لو جی، ڈالر اوکے آ۔ ایہہ اک بھرا کہندے سی بھئی ایہنوں نا پٹا پا دیو۔ بھا جی، ایہہ جدوں پٹا پاؤندے نا، کھنگن لگ پیندا وا۔ پٹا تھوڑا ٹائٹ ہو جاندا وا، کھلا پائیے تے ایہنوں رسی پا دئیے تے کڑھا دیندا گل توں، تاں کر کے فیر پٹا پائی دا نہیں گا۔ تے جٹو سویرے سویرے آپدے جیہڑے مرغے آ، اوہ گیا وا چھڈ، تے باقی جیہڑا سارا سند سامان آ، اوہ آپاں کوئی نہیں چھڈیا ہلے۔ اوہ آپاں تہانوں پتہ سویرے سویرے آپ کھولی دا وا تاکہ، ہاں جی، کی حال چال جی؟ آ جاؤ باہر، آ جا، آ جا، آ جا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایتھے چابی ہے نہیں گی اج۔ بطخاں کھول دئیے۔ آ وچھیریاں۔ بسم اللہ۔ لو وی لو، بھجو، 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 بھجو۔ اوہ گئیاں اڈدیاں ای، اڈدیاں ای۔ اگلی کوئی گل نہیں ہے۔ سپیڈاں نال۔ ایہہ اللہ دی سپرد۔ ہاں بھئی، تسی وی آ جاؤ۔ اللہ کرے خیر، آ جاؤ بھئی، آ جاؤ، آ جاؤ۔ ایدھر سیم دا پھردا پیا ککڑ، اوہ چھڈنا نہیں گا کیونکہ اوہ سیم نوں پتہ بھئی کدوں چھڈنا تے کدوں نہیں۔ تے آہ اوکے ہو گیا دوویں جنے، ویکھو ذرا، ہیں، کھلار لئے فن فن۔ ایہہ ہن ستاؤ گی، آہ جیہڑی نا باندری، ایہہ ہن ستاؤ گی بطخاں نوں، ککڑیاں نوں، ساریاں نوں، ہیں، ایہہ سارے وچ واڑو گی۔ تے ایہہ آ گئیاں ماشاءاللہ۔ ایدھر خرگوش رہ گئے اپنے، خرگوش وی دئیے چھڈ۔ تے پٹھے ایہناں نوں دینے ایتھے پا۔ ویسے ہن ایہہ نا، ایہہ ہو گئے اینے خرگوش جیہڑے نا کہ ایتھوں کل نکل گئے، باہر نکل گئے تے اوہ پرلے ہتھ چل گئے بھئی آپے پٹھے پُٹھے کھان لگ پین گے۔ تھوڑا جیہا ایہناں نوں اک دو دن کھیائی ہونی سی، اس توں بعد ایہناں نوں پراپر ساری سمجھ آ جانی آ بھئی کیں نوں جانا تے کیں نوں نہیں۔ باقی اکثر ویر بھرا بولدے پئے سی کہ بھئی آہ جیہڑا نا تسی سر تھوڑا غلط کیتا وا، کیونکہ میں ہن نا ولاگ جیہڑا وا اوہ ویسے فیس بک تے وی اپلوڈ کردا، اوتھے وی کافی زیادہ کمنٹ سی اس چیز نوں لے کے کہ ایہہ تسی غلط کیتا بالٹیاں وغیرہ۔ میں کہیا بھئی یار آپاں کردے آں بھئی ہن اک چاچا مستری جدن آؤگا نا، اس توں اودن میں کہیا اوہناں کول کرواواں گے یار، ایہہ پراپر پٹ کے ایہدیاں دیواراں بنا کے آلے دوالے کندھاں کر کے اوہنوں پکا کراں گے تھلوں اتوں، جیویں مطلب سارے بولدے پئے نا کہ پیپ دے اگلے پاسے تھوڑا جیہا ڈونگھا کر دیو، جگہ ڈونگھا کر کے اوہنوں پکی کر دیو کھڈا مار کے، تے انشاءاللہ اوہی کراں گے آپاں۔ تے باقی جیہڑے جیہڑے بندے یوٹیوب تے دیکھدے آ ولاگ، بہت thank you. And سارے جنے جا کے فیس بک مطلب آپاں نواں بنایا وا، اوہ جا کے لازمی یار فالو کر لو، ٹھیک آ۔ تے فیس بک دے اتے پیج ہیگا وا ڈیرے والا، DERYAALA، جیہڑا ڈبل اے دے وچ پہلا اے اوہ وڈا وا، ٹھیک آ۔ سارے جنے سرچ کرو تے اوہ لازمی تسی جا کے فالو کر لینا وا۔ موسٹلی ریلاں پوئٹری والیاں، اوداں، ٹھیک آ، کم کار کردے ہوئے تے ایمبر رانی دیاں ویڈیو، ٹھیک آ، موسٹلی تے ولاگ جیہڑے آ اوتھے آپاں ڈیلی اپلوڈ کردے آں فیس بک تے۔ تسی لازمی دیکھنا اینڈ لازمی فالو کرنا وا، ٹھیک آ۔ باقی دن ہو گیا اپنا اج دا سٹارٹ تے آپاں اللہ رکھے خیر، کردے آں ہن کم کار۔ ولاگ نال سارے نال جڑ جاؤ تسی، ٹھیک آ، تے ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ہیں ایمبر رانی، ایمبر، کی حال چال جے؟ ایمبر نے مینوں کل بہت ستایا بھائی۔ شامیں جدوں آپاں لے کے گئے سی ایہنوں گراؤنڈ والے پاسے تے بس، تے مڑدی آؤندی نے نا مینوں بڑا ستایا، رک جاندی سی وچ، کم کردی سی تھوڑا تھوڑا خراب۔ تے لیکن اللہ خیر کرے گا، کوئی نہیں، ہو جائے گی صحیح۔ ہیں بئی، کیوں بگیا؟ ہو جائے گا نا صحیح ہن توں؟ پٹھے پُٹھے جیہے کھاندی جاندی اے۔ تے سیم نے پہلاں ای کڈھ کے بنھ دتی اے باہر۔ تے ہلے کپڑا شپڑا کوئی نہیں بجھا، تولیہ نہیں، برش نہیں، کھرکنا نہیں، کوئی چیز نہیں۔ ایہہ وی آپاں تھوڑی دیر تک ماردے آں۔ پٹھے ہلے تک آئے نہیں گے ابو۔ وڈھاؤن لگا واں، ہلے وڈھے نہیں سی کل شامیں۔ اچھا۔ ایہہ کیہڑے کھتے نوں ہتھ لایا؟ وچالے نوں ہتھ لایا؟ چلو۔ چڑھا کے لیاؤنا ویہلا ہو کے فیر۔ سو داترا چڑھایا تے ہیگا پرسوں۔ یار اوہ ماڑا گرائنڈر مرایا، اوہ سوتا نہیں آیا۔ نہیں سوتا آ۔ چلو خیر آ، میں نا جانا وا۔ ہیں؟ توں وڈھ کے ٹریکٹر لے جا تے میں نا ہیں؟ کیہدا؟ بندے دا پتا کراں۔ کیہڑے بندے دا؟ کیہڑا؟ چلو اللہ خیر کرے۔ ساڈے لئی تے بندہ ای کلول ہوئی پئی آ، یقین منو۔ کلول والا حساب ای آ کہ سانوں بندے نہیں لبھن ڈئے۔ تے باقی چلو خیر چھڈو، سیم، اسیں ایہہ گل ای نہیں کردے ہن۔ سیم وڈھن ڈیا پٹھے، آپاں جا کے مگر ہونے آں۔ آپاں پٹھے وڈھدے آں، ٹریکٹر ٹرالی لے جاوے تے ریڑھا آ کھڑا وا، بس لے جاوے تے لے جا کے تے اس توں بعد آپاں لددے آں پٹھے۔ لو جی، آ گئے پٹھیاں والے ٹک چ۔ سیم یار ساڈا لگا ہویا وڈھن۔ لو جی، پٹھے وڈھے جوان نے اینے کو تے ہن آ گئے آپاں۔ سیم ہن لدے گا تے میں وڈھوں گا۔ بھائی داترا چڑھاؤن والا۔ تے فیر اگلے دن چڑھایا سی، ابو کہندا میں رگڑایا سی، رگڑایا۔ رگڑایا سی، چنڈایا نہیں سی۔ لبھا ای نہیں سی، ہے ای نہیں سی۔ اچھا، فیر ہن؟ رگڑا لیا تے رگڑاؤن نال دو کو دن نکلدے ہوندے بس۔ اچھا، تے چلو۔ فیر وی 4 دن کڈھ لے۔ اچھا، ایہہ تے وڈا پن آ تیرا۔ ہاں، رگڑ کے تے وڈھ۔ چلو میں رگڑدا ایہنوں۔ اوہ پٹھے اصل دے وچ ہو گئے آ چھوٹے۔ ایتھوں ہن کورے نے بڑا تباہی پٹی آ۔ چلو کوئی نہیں، خیر صلا ای لو آ۔ آپاں ذرا چنڈا لئیے۔ لو جی، پٹھے دتے تقریباً وڈھ تے سیم نے کر تے لدنے شروع۔ ہاں وی شیرا، ہو گئے پورے کہ تھوڑے ہلے؟ ابو نے تے کہنا تھوڑے آ، بھاویں ٹک وڈھ دیواں سارا۔ ساڈے باپو دا ایہہ حال آ وی اسیں سارا ٹک وی وڈھ دئیے نا، ابو نے تھوڑے آ یار اج وی۔ اودوں اسیں وڈھے دو ریڑے۔ ہاں۔ جدوں وسیم آیا سی۔ ہاں، ہاں۔ دو ریڑے سی لتاڑ لتاڑ کے تے اوہ اوتھے سی ریڑھا۔ ہاں، ہاں۔ تے 2 دن آپاں انے پاؤنے ہونے۔ ہاں، ہاں۔ تے ابو نے کہیا پورے ای آ۔ بس پورے ای آ۔ ہاں، تے اوہ پٹھے کترے کترے آ۔ ہاں۔ تے مال نوں پائے آ۔ ہاں۔ شام نوں کہندا، ابو، پٹھے پورے نہیں آئے۔ ہاں، پٹھے پورے آؤنے ای نہیں گے۔ چلو خیر، آ چک کے تے جانے آں، کتردے آں، ایہہ بہت لیٹ ہونا۔ اج تاں وج جانا آپاں نوں کم کردے گھٹو گھٹ 1، مطلب مینوں لگدا پٹھے پاؤندے ای 1 وج جانا اج۔ اصل دے وچ جیہڑی روٹین آ نا، شام نوں پٹھے وڈھ کے اڈے سٹ دینے، اوہ سب توں بیسٹ روٹین آ۔ اج ہو گیا کم خراب، اس کر کے آپاں ہن تک پٹھے وڈھدے پئے آں، ہلے لددے آں، جا کے کترنے آں، توڑی لیاؤنی آ، فیر پاؤنے آں۔ کم واہوا لما اج دا، میں حساب لائی کھڑا۔ چلو خیر کوئی نہیں، کرنا تے فیر ہویا۔ لو جی، پٹھے آ گئے آ تے لاؤن لگ پئے آ بیک۔ تے دھپ واہوا ای آ گئی اج تے۔ جان دے، جان دے، جان دے، جان دے۔ چل، چل، چل۔ آؤن دے، آؤن دے، آؤن دے، آؤن دے۔ بس، بس۔ ٹھیک آ۔ دھیان نال، دھیان نال۔ اللہ دی سپرد۔ لو جی۔ آ جا، آ جا، آ جا۔ سر، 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 سر۔ چل بئی۔ پے گئی میرے ساری توڑی پہلاں، پچھلی۔ کپڑیاں جے تے اگلے وی، میرے آپدے۔ چلو خیر آ، کھول پنڈا۔ پنڈا کھول کے تے رلا توڑی۔ چلو۔ ٹھیک آ، تے نال میں چک چک سٹاں، اللہ رکھے خیر۔ ٹائم واہوا ہو گیا، 11 وج گئے، لیکن آپاں انشاءاللہ ادھے گھنٹے پٹھے پا دینے۔ لو جی، پٹھے پُٹھے لے پا تے ایدھر ککڑ دی تیاری شروع آ۔ سیم صاحب جمپ مرا رہے ککڑ نوں وی ایداں ایداں اڈ اڈ کے لڑنا ایہنے، لڑنا ایہنے، پتا نہیں ہے کہ نہیں ہے، اینڈ تے ہو سکدا ایہدی تری بنے، لیکن اتوار کوئی نہیں۔ تے ایدھر چودھری آ گیا عثمان صاحب۔ عثمان نوں ماشاءاللہ پیندی پئی آ گاش۔ اصل چ کہانی دسو گا آپ۔ نہیں، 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 میری گل سن، میری گل سن، میری گل سن، گل سن۔ یار نیں اپنے سارے، بیلی نیں، دوست نیں، دس ماڑی جیہی گل۔ چھڈیا کر، ایداں دیاں گلاں نہیں دسی دیاں۔ دس دے ماڑا جیہا یار، فیر اگلی گل میں وی دسنی نا ساریاں نوں۔ گل ایداں ہوئی سیم، میری گل سن لا۔ ایہنے میں گل دس دتی، ہن ایہنے مینوں، ہن ایتھے میری گل سناؤ گا ساریاں نوں۔ ہن بھنڈو گا مینوں۔ میری بھنڈو گا، میری بے عزتی کراؤ گا۔ نہیں، نہیں، بے عزتی والی کیہڑی گل آ؟ یار، ایہدے وچ کوئی گل نہیں، میری سن لا۔ دھپ لگ کے نکلی سیگی۔ ہاں۔ نہاتا نوتا، کم کم کیتا، بھکھ لگی سی واہوا ساری۔ ہاں۔ اوہ میں گھرے گیا، بےبے نوں کہیا روٹی دے دے۔ ہاں۔ اوہ منجا وی دھپے پیا سیگا۔ ہاں۔ میں بہہ گیا۔ بےبے ساگ لیائی گرم کر کے، وچ گھیو پایا سی۔ واہوا سارا۔ واہوا سارا۔ گل پوری سناؤنی آ۔ زمینداراں دے گھراں ہوندا وی کھلا۔ ساگ تھوڑا تے گھیو بہتا۔ ہاں۔ اوہ آ گئی، روٹیاں آ گئیاں، روٹیاں وی چوپڑیاں ہوئیاں سی۔ اوہ وی مکھنی نال۔ مکھنی نال۔ ہاٹ پاٹ دے وچ روٹیاں مائی نے اگے لیا کے رکھ تیاں۔ ہاٹ پاٹ ہی رکھ تا کہ۔ ہاں، اوہ میں کتے اگے دیگ کھول تی۔ لسی وی لے آتی۔ ہاں، نہیں، نہیں، اچھا۔ اوہ ویکھ تے آہ ویکھ میچنگ۔ اچھا، اچھا، اگے بول، اگے۔ اوہ میں اک کھادی، سواد سی کم، کھا گیا۔ ہاں۔ دوسری کھا گیا، تیسری کھا گیا، اوہ چوتھی وی کھا گیا۔ اخیری فیر میں اپنے آپ نوں سمجھایا وی ایہہ نیت نہیں بھرنی، بس کر۔ ڈھڈ بھر گیا وا، نیتوں ماڑا ہو گیا۔ اوہ میں ہن آیا ایتھے تیرے کول آن کے، ایتھے میں بیٹھا ایداں کر کے۔ ہاں۔ ہن نا مینوں لگ رہیا وی کچھ باہر نوں آ رہیا۔ ہن نا کہندا مینوں غش پین والی ہوئی آ کہ مینوں دل گھبراؤندا پیا وا، روٹی کھا لئی آ بہتی۔ روٹی بہتی کھا لئی آ۔ ٹھیک آ، تے باہر آؤن آؤن کردی آ۔ تے روٹی اپنی جیہڑی اودھر پکدی نا، اپنے چڑھدے پنجاب چ چھوٹی پکاؤندے تقریباً اینی کو۔ ہاں، ہاں۔ اوہ ایہہ 16، 17 کھا جاندے۔ اپنیاں روٹیاں دیکھیاں نے، ساڈی وڈی ہوندی اوہ۔ ہاں۔ چند جیڈی۔ ہاں، ہاں۔ اوہ بہتی وڈی ہوندی اے۔ ہن رولا پتا کی آ؟ ایہدے کہن دا مطلب آ کہ جے زندگی چ کدے سبب لگا ایہہ اودھر گیا تے جیہدے گھرے وی جاوے تے میرا ویر کوئی 16، 17 نوں ہتھ دؤ گا ایہہ۔ شادیاں۔ ایہہ اک حساب دا گلی ہوندی آ۔ تسیں اک حساب نال روٹی دیاں، ساڈی روٹی دے چوتھا حصہ بندا وا۔ ہاں۔ تیجا چوتھا حصہ۔ آہ رولا۔ پنجاب دے وچ صرف اور صرف اک چیز چ فرق آ، اور صرف اوہ آ روٹی دا سائز۔ ہاں۔ ٹھیک آ، ایہہ بڑا اہم کوئسچن آ۔ جدوں اپنے نکے ہوندے نا، نکے رلے نکے، ہاں، ہاں۔ مائے بےبے ہونا، "امی گلی پکا دے۔" ہاں۔ اوہ گلی جیہڑی آپاں کھاندے ہوندے سی نا، اوہ اودھر اوہ اودھر چڑھدے پنجاب پکدی آ۔ تے میں تے کھادا لنگر، اوہ میں گل سنی سی اک، میں تینوں سنانا ہن۔ ہاں، ہاں۔ اوہ کہندا میں نا ایداں اک دربار تے چل گیا۔ ہاں۔ اوہ آئے، کہندے وی بھگتا وی کی کھانا؟ ہاں۔ یعنی کہ چول دال، اوہنے کہیا پا دے۔ اوہ پا کے کھا گیا۔ اوہ دوبارہ آیا، اوہنے کہیا ہاں جی بھئی، اوہنے کہیا ہور پا دے، کھا گیا۔ ہاں جی بھئی، اوہنے کہیا دوبارہ پا، ہور پا، کھا۔ اوہ سارے اٹھ اٹھ کے، کہندا دوجی پلی پے گئی، میں کھا رہیا۔ کہندا میرے کول فیر آیا تے کہندا بابا جی نوں مندے او؟ کہندا وی نہیں۔ اوہ کہندا وی آہ دیکھ، بابا جی تہانوں من گئے۔ ہاں، توں ساڈی جان چھڈ، اسیں تینوں من گئے آں، جے توں نہیں مندا تے۔ توں اٹھ جا بھراوا۔ ہاں، اوہ حساب ایہدا وی گھر والیاں نے ایہدے اگے ہارٹ رکھ تا تے اوہ کہندے وی کھادی چاہ تے کھا کے گھر والے من گئے ایہنوں، ہیں؟ گھر والے من گئے آ۔ تے باقی لو جی، گل ایہہ آ، ہن جیہڑی میں گل دسنی سی، آپاں ہو گئے آں تیار۔ تیار وی کاہدا، لوئی تے سویر والی آ۔ آہ تھلے تھوڑا کالا سوٹ پا لیا تے تھلے جتی پا لئی ودھیا جیہی قسم دی۔ تے ہن آپاں لگے آں پاؤن چالے۔ تھمبنیل توں اوبویسلی تہانوں پتا لگ گیا ہونا۔ آہ جتی دا میں تہانوں جے پچھ لیا تینوں، توں کہنا بڑی مہنگی، ڈالراں دی آئی، ڈالراں او خدا دا خوف، کوئی ڈالراں ڈولراں دے نہیں بھراوا۔ آہ لگن ایہدی جیویں اوہ اتوں دی اوہ تری جیہی اٹھ چلی آ۔ نہیں، نہیں، او غریبو غریبی بھراوا، کوئی ڈالر ڈولر شے نہیں۔ معاف کر دیو، معاف کر دیو۔ چھڈ دیو ایہہ ڈائیلاگ، ہن چھڈ دیو، ہن دسدا وا وی ایہہ نہیں کرنا ایہہ گل۔ اگے کہندا، میں پہلاں گل دسواں، فیر اگلی گل سمجھاؤنا۔ لو جی، گل ایہہ آ وی آپاں لگے آں چالے پاؤن، آپاں چلے آں جی بہاول نگر۔ بہاول نگر توں وی کہہ لو تھوڑا جیہا اگے ڈونگا بونگا۔ ہن ڈونگے بونگے توں کافی لوکاں نوں، جیہڑے ویر بھرا ویکھن دے، اوہناں نوں پتا لگ گیا ہونا، جیہڑے دیکھدے آ ڈونگے بونگے دی تھاں نوں۔ اوتھے اپنا ویر آ طلحہ غوری، ولاگر آ، ساریاں نوں پتا۔ پیٹ ولاگنگ بھرا دی بہت اچھی، بہت خوبصورت۔ میں پرسنلی صحیح دساں تے میں اوہناں نوں دیکھدا رہنا اکثر، دیکھ دیکھ کے بڑیاں چیزاں سکھن نوں ملدیاں۔ ماشاءاللہ پرانے ولاگر آ تے بہت اچھا ورک کردے آ۔ شوق بہت اچھا اوہناں دا، گھوڑیاں، گھوڑے، مطلب ہر طرح دا شوق اوہناں کولے آ۔ آپاں جا رہے آں اوتھے، اپنا اک بھائی آ، وڈے بھائی آ صغیر عباس رنڈ، تے گھوڑیاں دیاں جیہڑیاں ویڈیوز نیں اوہ بناؤندے کردے آ، سیل پرچیز دا کم آ اوہناں دا، ٹھیک آ، مطلب شوق دکھاؤندے آ، شوق شکار جیہڑا سارا آل پنجاب دا، نیزے بازی جنی وی ہوندی پنجاب چ ساری اوہ دکھاؤندے اپنے چینل دے راہیں ساری آڈینس تک۔ اوہ اوتھے سی، اوہناں دی کال آئی، کہندے وی یار آ جاؤ، میں ایتھے آں تے آپاں نالے مل لیندے آں، نالے بہہ چلدے آں، نالے چلو شغل میلہ ہو جاؤگا، نالے تسیں وی سارا کچھ وکھا دیو۔ ٹھیک آ، میں کہیا یار وی واقعی گل بندی جڑدی آ، جانا چاہیدا اے۔ اک تاں جتھے ویر بھرا سدن ویسے پہنچنا چاہیدا اے تے جان نال، بہن اٹھن نال تے پیار ودھدا اے۔ ٹھیک اے، نالے تہانوں جا کے وکھاؤندے۔ جیہڑے بندے طلحہ غوری بائی the vlog نہیں دیکھدے یا اوہناں دا شوق شکار نہیں دیکھیا، اوہ جا کے تہانوں دکھاؤندے آں اپنے انداز دے وچ۔ جیہڑے دیکھدے آ اوہناں نوں وی اپنے انداز چ وکھاؤندے آں تے جیہڑے نہیں ویکھدے اوہناں نوں نویں انداز چ وکھاؤندے آں۔ تے آپاں ہن لگے آں چالے پاؤن۔ عثمان نوں میں کہیا میرے نال چل، ایہہ نہیں جاندا پیا۔ تے اپنا یار آ اک، تہانوں یاد ہونا، معاذ والاں والا، مشہور آ والاں والا۔ ہیں؟ ہاں، نہیں، اوہ آپاں جدوں پنڈ گئے۔ اوہ مشہور آ۔ ہیں؟ سنگر۔ نہیں نہیں، اوہ سنگر نہیں گا۔ معاذ اصل دے وچ مشہور آ بھورے وجدے پنڈ، تہانوں یاد آ گیا ہونا بندے دا۔ ٹھیک آ، ہاں، پنڈ بھورے وجدے آ تے بھورے نوں نال لے کے جانا میں، اللہ خیر کرے گا۔ باقی تے لگے ہن چالے پاؤن تے باقی رکھے اللہ خیر سکھ۔ ایہہ مینوں کہندا سی وی بیٹھک جیہڑی، ہن اگلی گل سناؤن لگا میں، گل لمی ہوندی پئی آ۔ ایہہ کہندا پیا سی وی ایتھے بیٹھک بناؤنی آ ایداں اوداں۔ میں کہیا ہاں۔ اکھے بیٹھک دے اگے آپاں نا ایداں چار دیواری جیہی ماڑی۔ میں کہیا نہیں، آپاں ڈیرا بناؤنا اوس جگہ تے جتھے اپنی ایمبر رانی بنھی ہوندی آ۔ جیویں آہ جیہڑی تھاں وا، لان بنایا وا، ایسے مائنڈ سیٹ نال بنایا سی کہ آپاں پرلے پاسے ڈیرا بنا کے، دو تن روم بنا کے، اگے چھوٹا جیہا واش روم نال، نال اک برانڈا بنا کے اگے آپاں، ہاں، چھڈ داں گے صحن جیہڑا ہیگا وا اوہ ایہنوں، صحن ایہنوں، لان نوں۔ ایہہ کہندا ہنے بناؤنا۔ میں ایہدے ول ویکھیا، میں کہیا وی ساڈے دیگ نہیں نکلی سونے والی، یا ساڈے کوئی پرانے بابے دیگ نپ گئے ہون، یا خزانہ ساڈے نہیں نکلیا۔ بناواں گے، لیکن کوئی سال کھنڈ ٹھہر کے۔ چر صاحب، ساڈے کوئی دیگ نہیں نکلی، ساڈا کوئی خزانہ بڑھے نہیں ساڈے دب کے گیا۔ اج کل نواں کم شروع کیتا، 6 مہینے ہو گئے میں تہانوں دیکھدیاں نوں۔ ہاں۔ تھاں تھاں توں پٹی ترے ہوندے آ۔ کدی ایتھوں، کدی تہانوں ہی آ نا، کسے نے کہہ تا، کہندا کھوج چلدی پئی آ۔ ایتھے کچھ نہ کچھ دبیا سی، یا تاں تسیں اوس کھوج چ چالو آ، کچھ نہ کچھ ہیگا بھراوا، یا نکل آیا تہانوں، یا تسیں لبھ رہے آ۔ نہیں، اسیں لبھ رہے آں، نکل کچھ نہیں رہیا ہلے۔ تینوں ہور گل دسدا، اٹ، میں وی ایہی کہن لگنا سی، ساڈے صرف اٹاں نکلدیاں تھلوں۔ ہو سکدا سونے دی نکل آوے، ہیں، ہو سکدا۔ کھنگر نکلدی، اٹ صاف نہیں، تے ہو سکدا رب ایسا کر دیوے کہ تھلوں کوئی سونے دی نکل آوے۔ میں جدوں آواں تے ایتھے آؤ، اوتھے لکھ لایا وے، داخلہ ممنوع ہے۔ داخلہ، اجازت توں بناں اندر نہیں آؤنا۔ ممنوع آ۔ اللہ خیر کرے۔ لو جی، باقی آپاں ہن پاؤنے آں چالے، کپڑے شپڑے پا لئے، اللہ رکھے خیر۔ سب توں پہلاں جا کے معاذ نوں چکدے آں، معاذ توں اگے فیر آپاں پاؤنے آں چالے، اللہ رکھے خیر۔ بھورا۔ بھورے نوں چک۔ بھورے نوں چکدے آں تے بھورے نوں چک کے ہونے آں گانہہ نوں چالے پاؤنے آں، اللہ رکھے خیر۔ ڈونگھے بونگھے ول نوں سفر ساڈے نال انشاءاللہ تسیں اج طے کرنا وا۔ نام ہی بڑا ذہن میرا، ڈونگھے بونگھے۔ ڈونگھا بونگھا۔ تے تسیں ساڈے نال سفر طے کرنا وا۔ تہانوں راہ دے وچ وی کوئی ودھیا چیز انشاءاللہ دیکھن نوں ملی تاں آپاں تہانوں لازمی دکھاواں گے۔ باقی ڈائریکٹ جا کے اوتھے ملدے آں۔ اک واری پہلاں بھورے نوں بہا لئیے۔ لو جی، بیگ پھڑ لیا تے پہنچے آں بھوریاں دے پنڈ۔ کی حال چال آ بھا جی؟ ٹھیک ٹھاک بھائی۔ عین۔ یار ماشاءاللہ منڈا بہت سوہنا لگ رہیا۔ نہیں، میں دسیا ساریاں نوں، میں کہیا منڈا نا والاں جیہے والا ہونا، تہانوں پتا ہونا۔ اوہ فیر آپے سارے کہندے وی اوہ جیہڑا پنڈ بھورے وجدے آ۔ میں کہیا اوہی، اوہی۔ ہیں، چلیے؟ ٹائم واقعی بڑا ہو گیا۔ لو جی، شیشے اسیں لا لئے سیفٹی واسطے۔ ہر شے ولوں پورے آ، چلان نہیں ساڈا ہوئے گا۔ ہیں؟ ڈیرے والے نے بھرنا ایہہ آن لائن ہی، میں کہہ رہیا اپنے کول روپیہ نہیں، میں تاں ڈرائیور چلنا۔ چلو بھئی، لو جی، بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا۔ پھٹے منہ بھوریا، تے شروع کیتا سی۔ لو جی، welcome to ڈونگھا بونگھا۔ ہیں، ایہہ ڈونگھا ہی آ، بڑی اوکھا ہی لبھیا سانوں۔ ہیں؟ پورے دن دسیا سی وی ایہہ اوہدا بورڈ آ گیا۔ آہو، ڈونگھے بونگھے the board آ گیا جی۔ فائنلی، فائنلی، فائنلی پہنچ آئے آں تلہ غوری فارم تے۔ تے سب توں پہلاں بھا جی، السلام علیکم سر، کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو؟ ویلکم بھا جی تہانوں، تہاڈا اپنا گھر ہے۔ سر، بہت شکریہ، بہت thank you. And سب توں مین چیز اسیں، میں کہیا تہانوں ویکھدے سی، میرے دیکھن والے وی تہانوں دیکھدے آ، ایں کہہ سکدے آں کہ تہانوں دیکھدے آ تے مینوں ویکھدے آ۔ ہیں ایہہ چیز، کیونکہ جیہڑی چیز تسیں دکھاؤندے ہو، سارا شوق شکار دکھاؤندے ہو، سارے اوہی دیکھن والے آ۔ سو ساڈے ول وی ترے پھردے آ گئے ہیں تہاڈے والے۔ بہت سوہنا لگدا تہاڈا کم، ماشاءاللہ۔ ساڈے کول تے اس ویلے خوشی دا ویلا ہے تے اس خوشی دے ویلے چ تسیں وی شامل ہو گئے ہو۔ بالکل جی، بالکل، ماشاءاللہ۔ مینوں دسیا صغیر بھائی نے، میں کہیا یار وی پہنچنا بندا ہے، دیکھنا بندا ہے، دکھاؤنا بندا ہے۔ سو ماشاءاللہ بہت زیادہ خوشی ہوئی۔ بہت پہلیاں گل تے تہانوں بہت زیادہ مبارکاں۔ خیر مبارک۔ ٹھیک ہے، اینڈ سیکنڈ ماشاءاللہ، کم کار جیہڑا تہاڈا بہت سوہنا ہے۔ اج اسیں وی ویکھاں گے، دیکھن والے وی دیکھن گے۔ تے ایدھر میرے نال جیہڑا بندہ آیا، تہانوں اوہدا تاں پتا ہی آ۔ ایہدے کارنامے تہانوں بعد چ دسدا، پہلاں صغیر بھائی۔ سزا ہیگی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کم اسیں کرنا یا تسیں کرنا؟ ہاں۔ آ وچولے نوں سزا ہوندی۔ ایہہ یار بیلی کاہدے واسطے ہوندے جی؟ نہیں، نہیں، تکیاں واسطے ہی ہوندے۔ تکیاں واسطے ہوندے آ۔ تے لو جی، اوہنے کہیا گڈی تے جانا ہووے، توں شوٹ تے جانا ہووے تے سانوں چیتا نہیں کردا، سکوٹر تے جانا تے سانوں بہا لیا۔ آ جاؤ، چلو تے ایہناں نال ہی بہاراں نیں۔ بالکل جی۔ ایہہ اک بیک بون ہوندی اے بندے دی۔ بالکل جی۔ دوست احباب جیہڑے تہاڈا بھا جی پتہ لگدا، تہاڈی بہن اٹھن دا تہاڈا پتہ لگدا کہ تہاڈا سبھاء، تہاڈی نیچر کیہو جیہی آ، ٹھیک اے، یا تہاڈی فطرت کیہو جیہی آ۔ چلو جی، تہانوں ویلکم آہندے آں۔ بہت thank you. ساڈے فارم دے اتے۔ سر، صغیر بھائی نوں سارے بندے جاندے ہووو گے۔ جے نہیں جاندے تے کوئی نہیں، میں جھٹ تے تہانوں ساؤنڈ سنا دینے آ، تسیں آپے جان لوو گے۔ نہیں تے اج ٹرینڈنگ تے جا رہے آں۔ ہاں، تن نکریاں وچھیریاں۔ محمد قاسم گھوڑے تے کی ہونا؟ گھوڑے تے کوئی جانے نہ جانے، لیکن اج کل اسیں ٹرینڈنگ تے۔ اج کل ٹرینڈنگ چ آ۔ صغیر عباس خسرے والی سرکار۔ اللہ معاف کرے۔ صغیر بھائی نوں سارے بندے جاندے آ۔ ویڈیو ویکھی، گڈی چ اسیں ٹریول کردے پئے۔ ہاں جی۔ میں کہنا کہ آس آس وکھیاں جگہ۔ مینوں بھیجی وقار نے، وقار بھنڈر اپنا بھرا، اوہنے مینوں بھیجی تے بھیج کے کہندا، "چیک کریں نا۔" میں کہیا، "آہ تے صغیر بھائی دی آواز آ۔" کہندا، "اوہی میں ویکھ کے ہسن ڈیا واں۔" تے بس جی، باقی پہنچے آں، اللہ رکھے خیر۔ تہانوں ہن سارا شوق، شکار، چیزاں، مطلب ایوری تھنگ جو بھا جی کولے آ، کہہ لو وی اج دی دیہاڑی اپنے کولے آ۔ ہیں؟ تے اللہ خیر کرے، تہانوں سارا شوق شکار کرواؤنے آں، دکھاؤنے آں ماشاءاللہ ماحول چال۔ فیر آپاں ایتھوں کافی زیادہ آئیڈیا لے کے آپاں وی اپلائی کراں گے تے فیر صلاحواں وی بھا جی کول لواں گے، واہوا شادیاں انشاءاللہ۔ ہاں، بالکل جی، مشورے نال آ۔ باقی لو جی، پہنچ آئے آں ماشاءاللہ۔ لو جی، فائنلی انٹر ہون لگے آں اندر۔ میں کہیا تہانوں وی ذرا نال ہی لے چلیے۔ تے ایدھر پھردا پیا وی ٹرکی برڈ۔ اپنے کول مسٹر پیٹرک آ کالے رنگ دا، تے ایہناں دے کولے ہیگا وا براؤن۔ ایہہ بہت پیاری جوڑی آ ماشاءاللہ۔ سٹارٹ کلے رنگ دا۔ تہاڈی لینگویج دے وچ صحیح آ۔ لینگویج گھوڑیاں والے جیہڑے بندے آ، اوہناں دی لینگویج کلے رنگ دا۔ لو جی، ماشاءاللہ انٹر ہو گئے ایدھر۔ اوئے ہوئے، اچھا، ٹھیک ہے جی۔ واؤ، طلحہ بھائی، ایہہ آ برفی۔ ایہہ برفی ہے۔ ایہہ آ جی برفی، ایہہ واقعی برفی رنگی آ، مٹھی تے اوس رنگی ہے، سویٹ ماشاءاللہ بڑی آ۔ تے ایہہ بھائی بہت زیادہ ساڈے ایدھر کہہ لو کہ وائرل آ۔ ایہہ صغیر بھائی نال بہت ہی وائرل آ، میں حساب لایا ہے۔ تے لو جی ماشاءاللہ۔ تے ایدھر بھا جی بنھے ہوئے آ بادشاہ، ایہہ کی نام ہے ایہدا بھا جی؟ ڈائمنڈ۔ ڈائمنڈ۔ لو جی، ڈائمنڈ پیندا تے نہیں گا؟ نہیں، نہیں۔ اچھا، لو جی ماشاءاللہ، کرو چیک۔ دیکھو جی، گلابو۔ گلابو، شوق کرو جی سارا تسیں۔ دیکھو کہ جانور بڑے سوہنے سوہنے، بڑے پیارے پیارے رکھے ہوئے آ، تے سانوں ایتھوں وی بچایو، پکی گل۔ ہر نا ڈیرے تے اک کنگ آف the game ہوندا۔ بالکل جی۔ مطلب جیہنے سارا کجھ کیتا ہویا ہوندا۔ بالکل جی۔ سیٹ اپ بناندا اوہ، مطلب کہ اوہنوں ہر چیز نوں اوہ جوڑدا، اکٹھا کردا۔ ہاں جی، بالکل۔ ایس ڈیرے دی کنگ آف the game ایہہ کاجل گھوڑی آ۔ اچھا۔ جیہڑی سوئی آ، اسیں سارے ایتھے اکٹھے ہوئے آں، ساریاں نوں دوستاں۔ بالکل جی، ایہہ کریڈٹ گوز ٹو کاجل۔ ہاں جی، تے اوہ وکھاؤ بھئی کاجل سو پئی ہے۔ لو جی، ماشاءاللہ۔ ایہہ اندر آپاں جا سکدے ہاں؟ ہاں، چلے جاؤ، لیکن گھوڑی تھوڑی جیہی کھلی ہوئی ہے۔ اچھا، اچھا، لو جی۔ بچہ جے تھلے۔ کاجل گئی آ سو، ایہدی مبارک دتی آ طلحہ بھائی نوں۔ تے ماشاءاللہ بہت پیارا جیہڑا وچھیرا دتا بھا جی۔ وچھیرا جی۔ وچھیرا ہے ماشاءاللہ۔ تے ایہہ ہیگا ہنس راج بچے، ہنس راج گھوڑے دا بچہ ہے۔ تے بڑا فیمس گھوڑا ہے۔ گھوڑیاں لاندا پیا ڈیرے آلیا۔ جی، جی۔ بھئی اکثر ہوندا نا بھئی لوک پیٹس ولاگنگ کردے آ، لیکن اوہ کوئی بریڈ نہیں لے سکدے۔ بالکل۔ ایس ڈیرے دا وادھا پتہ کی ہے بھئی ایتھے جو چیز رکھی گئی ہے نا، اوہ ودھدی ہے۔ اوہ ودھدی ہے اور اوہدی بریڈ لئی گئی ہے، اوہدی جرنی ساری ہے۔ بالکل۔ مطلب ایہہ نہیں کہ چیز مارکیٹ چ پھڑی، پھڑ کے لیا کے پائی، کنٹینٹ کڈھیا تے چل۔ نہیں، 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 ایہہ نہیں۔ اوہ چیز نہیں ہے۔ ایتھے جو چیز ہے، اوہ جنے وی سبسکرائبر آ، اوہناں دی ملکیت آ، اور ڈے 1 توں اوہناں the journey جیہڑی آ، اوہ لوک ویہندے پئے نیں اوہناں دی۔ اور مزے دی چیز ایہہ ہے ایہدے وچ کہ جیہڑی چیز اک ہوندی ہے کہ شے لے آندی، وکھاتی، اللہ دی سپرد۔ ہاں جی۔ ایتھے آ کہ چیز آپدا شوق پورا کرن دے نال نال باقی ساریاں دا شوق وی پورا ہوندا تے مطلب ایں کہہ لو وی اک جرنی شروع توں لے کے اینڈ تک اوہدی ہسٹری آ پراپر۔ ہسٹری ہے، ہسٹری ہے پوری۔ تے اس گھوڑی دی واقعی ہی ہسٹری آ اس ڈیرے نال جڑی ہوئی۔ سب توں پہلاں کہہ لو وی ایہی آئی سی، ہے نا؟ بس ایہہ آئی سی، ایہنے رونقاں ایہنے رونقاں لائیاں وا۔ ہاں جی۔ باقی ایہہ جدوں نکل گئی، تہانوں اودوں وی دکھاواں گے۔ ہن کیونکہ تھوڑی جیہی کھلی ہوئی آ تے اگریسو وی ہیگی آ، that's why آپاں اندر نہیں وڑ سکدے۔ لیکن فیر وی تسیں شوق شکار کرو۔ ایہناں چیزاں نوں دیکھ کے میں حساب لایا کہ ساڈا پتہ نہیں اسیں ایتھوں کنا وادھا لے کے جانا یا کنا وادھا شوق لے کے جانا اسیں ایتھوں۔ تے ایدھر ہیگا جی کہندے شہنشاہ، ماشاءاللہ، بہت خوبصورت، بہت پیارا۔ ٹاپ کوالٹی والا بلڈ لائن دا وچھیرا۔ ایہہ کیہڑی بلڈ لائن دا بھا جی؟ ایہہ فخر مصریال دا بچہ ہے۔ اچھا۔ انشاءاللہ ایہہ گھوڑا جدوں بنیا، پوترا۔ بچہ پوترا ہے نا؟ بلڈ لائن تاں اوہی بلڈ لائن ہو گئی نا۔ ماشاءاللہ، بہت پیارا، اللہ دی زندگی کرے تے رب اس طرح ہی بھراواں دا جیہڑا شوق سلامت رکھے تے بہت پیارا ماشاءاللہ۔ میں وی ڈیرا شروع کیتا ہویا۔ مینوں تسیں دسیا سی، اللہ رکھے خیر۔ اس ڈیرے شروع کرن دا اوہدے پچھے کردار کی ہے؟ جی، جی۔ ایہہ گھوڑی۔ اچھا۔ ہاں۔ ایہہ گھوڑی ہے جی نکری۔ ساوی۔ ساوی، ساوی دودھی آ، ساوی آ گئی جی۔ ہاں جی۔ ایس گھوڑی مگر ڈیرا شروع ہویا ہے میرا۔ ایہدا ریزن کی ہے؟ تھوڑا جیہا ایکسپلین کرو۔ جا رہی ہے اوتھے۔ اچھا، ایہہ جا رہی ہے تے تاں ڈیرا شروع کیتا تسیں؟ ہاں، شاید ہو سکدا ہالے لیٹ ہو جاندا ہور وی۔ لیکن ایہہ میرے کول جاندی پئی ہے، ایہدے مگر ہی سارا کچھ اوتھے سارا سیٹ اپ تیار ہوندا پیا اور اوتھے لجا کے ایہنوں پریگننٹ کرانا ہے اسیں۔ اچھا، اچھا۔ ایہدی کراس کرانا ہے، ایہنوں پریگننٹ۔ مطلب تسیں کہہ رہے ہو کہ تسیں کنگ آف the game ایہنوں بنانا ہے؟ ہاں، میرے واسطے ایہہ ہو جائے گی۔ ٹھیک ہے، ایہہ جائے گی، ایہہ پریگننٹ ہو جائے گی، ایہنوں بھیج دیاں گے، فیر اوہ چلی جائے گی کاجل۔ اوہنوں تھوڑا جیہا ریسٹ دے رہے آں اس دفعہ۔ ہاں، ہاں۔ تے 11ویں دن بعد اوہ کراس ہو جاندی ہے نا۔ بالکل، بالکل۔ اس دفعہ کوئی 3 اک مہینے دا اوہنوں ریسٹ آئے گا، بچہ پل جائے گا، ایہہ پریگننٹ ہو جائے گی، ایہہ آ جائے گی، اوہ چلی جائے گی۔ کیونکہ میرے کول تاں اوتھے گھوڑے عام ہے، تہانوں پتہ۔ بالکل، بالکل۔ تسیں تاں گھوڑیاں چ کھیڈدے ہوگے۔ ہاں جی، سینٹر تے۔ ہاں، ماشاءاللہ۔ لو جی، ایدھر بھا جی لگے ہوئے آ کھیڈن، کھڈاؤن لگے، کھیڈن لگے بھا جی؟ کھڈاؤن لگے جی، بڑے دن ہو گئے کاجل دی ڈلیوری۔ ہاں، ٹائم نہیں ملیا نا، ٹائم نہیں دے۔ جانور ظاہری گل آ جی، تے پیار دے بھکھے آ، تے پیار منگدے آ۔ تے ماشاءاللہ بہت زیادہ جیہڑی رونق آ ڈیرے اتے اس تے۔ ماشاءاللہ۔ ایہہ ساڈے ڈیرے دا سب توں پرانا کتا ہے جی۔ ایہہ والا؟ ایہہ ساڈے ڈیرے دی رونق ہے۔ اچھا، اچھا۔ جنے میرے پرانے دیکھن والے، سارے میری فیملی ہے، اوہناں دا ہر اک دا۔ بالکل جی، بالکل۔ ٹھیک ہے، تے ڈیرے دے وچ اس ٹائم we سب توں پرانی چیز ایہہ آ۔ ایہی ہے۔ تے اس کر کے سانوں سب توں گھنا لاڈلا ہے۔ لاڈلا ہے، صحیح گل ہے بھائی، ایہی چیز ہوندی ہے نا۔ یاداں جڑیاں ہوئیاں نیں۔ بالکل جی، بالکل، ماشاءاللہ، کرو چیک جی۔ برفی۔ صغیر عباس دے منہ چ اینا پانی آندا نا برفی ویکھ کے۔ ایہہ کہندے آ وی، ہیلو، ایہہ پتہ کہندے، اوہ چٹی گھوڑی دے نال ایہہ وی لبھ جوے نا کتے۔ ایہہ ایتھے وی میری آ۔ نہیں، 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 تسیں اصل دے وچ کہندے تہاڈی اکھاں دے سامنے رہوے بس۔ ہاں، اکھاں دے سامنے رہوے۔ ایہہ میرے وانگوں نا پتہ نہیں کنے لوکاں دی خواہش ہے بھئی۔ بالکل۔ لیکن چلو، ایہہ پتہ کی گل ہیگی، ایتھے ہیگی ہے تاں ہر بندہ شوق کردا۔ شوق کر رہیا، تہاڈے کول گئی تے کسے نے منگ لینی آ۔ ایہہ چھڈی یا چلی گئی تے بند ہو جانی ہے۔ بند ہو، بالکل۔ ایہہ شوق ایتھے سارے۔ اگلے دی مرضی آ، وکھاوے نہ۔ نہ وکھاوے، صحیح گل ہے۔ اچھا، ایہہ آ جی بریڈ جیہڑی ہے، پیور گلٹریا بریڈ آ۔ ساڈے پاکستان دے وچ گلٹریا بریڈ چلدی آ۔ اینڈ سیکنڈ، ایہہ اینے اگریسو ہوندے نیں، اینے زیادہ، لیکن ایہہ پہلا مینوں لگدا میری جنی عمر ہو گئی آ، میں پہلی واری سنیا یا ویکھیا کہ ایہہ گلٹریا جی ایڈا فرینڈلی آ۔ بہت، ایہہ اگے اگے وی انشاءاللہ ایویں ہی فرینڈلی رہے گا۔ ٹریننگ انشاءاللہ ہوندی کتے دی وی۔ بالکل۔ نہیں، اپنے بھا جی منیا جاندا نا کہ گلٹریا جی رکھ لو تے ڈیرے تے آیا تے جوں ایدھر نوں پتا نہیں ہلدا، اوہ منی جاندی چیز۔ That's why, ہاں، that's why تاں لوکی رکھدے آ۔ ٹھیک ہے، وی ایڈا فرینڈلی ڈاگ رکھن واسطے نہیں، کیونکہ ساڈے ہور بریڈاں نوں زیادہ پریفر کیتا جاندا۔ ایویں ہی ٹائم دینا پئے گا۔ مثال دے طور تے اسیں ایہنوں ہن ٹائم دے رہے ہاں۔ بالکل۔ اگر اسیں ایہنوں ٹائم نہ دے سکے تے ایہہ اگریسو ہو جائے گی۔ بالکل، بالکل، بالکل۔ ماشاءاللہ۔ لو جی، کرو شوق، ماشاءاللہ۔ کاجل آ گئی باہر تے تھوڑی تھوڑی اگریسو ہو رہی ہے۔ میں تاں تھوڑا لاگے نہیں جا رہیا ایکچولی، کیونکہ ایہہ فیر نا ذرا، تہانوں پتہ گھوڑی سوئی ہووے تے تھوڑا غصہ کردی اے۔ تے ماشاءاللہ ایدھروں تہانوں وکھاؤنا، اوہ شیرا چیک کرو، بہت پیارا ماشاءاللہ، بہت خوبصورت، اللہ دی زندگی کرے۔ ہنس راج گھوڑے دا بچہ ہے تے بہت پیارا ماشاءاللہ۔ چھت تے آ گئے آں ماشاءاللہ، تے بہت ہی پیارے کبوتر، بڑا پیارا شوق کیتا ہویا ایدھر کہ جنگلا پنجرا جیہڑا بڑا پیارا ماشاءاللہ بنایا ہویا وا۔ ایں کہہ لو وی شوق دی انتہا کیتی ہوئی ہے کہ آپاں تاں صرف ایویں ماڑا چنگا ہے نا جیہڑا رکھیاں ہوئیاں چیزاں پھرن نوں سوہنیاں، لیکن ایہناں نے ماشاءاللہ جیہڑا ڈیرا وا اوہ اینا خوبصورت تے اینا پیارا بنایا ہویا کہ بہہ جا، بہہ جا۔ تے ایتھوں کہندے وی جیہڑا سن سیٹ ہے نا، اوہ بہت مزیدار ہے۔ میں کہیا تہانوں وی ذرا چیک کروا دئیے، کرو ذرا چیک ماشاءاللہ، رونق کرو چیک پنجاب دی۔ تے مطلب پنجاب دے جیہڑے مرضی حصے جاؤ، آہ رونقاں دیکھن نوں ملدیاں ہی ملدیاں۔ تے نیچے کرو چیک ماحول چال۔ اک آہ پیٹ آ چھوٹا جیہا۔ لو جی۔ ڈیرے والے، ڈیرے دے آئیڈیا وی لے لئیں۔ میں بھائی پورے پورے آئیڈیا لے رہیا واں، مینوں مل ہی آئیڈیا رہے آ۔ دماغ چ کریٹیویٹی فل بھار نال چل رہی اے ایس ٹائم۔ کاپی پیسٹ چل رہیا۔ پورا پورا کاپی پیسٹ نہ وی کیتا، تھوڑی تھوڑی آپدی کریٹیویٹی وی چک لاں گے وچ نا۔ ہاں جی۔ ایہہ چیز ہے۔ لیکن آپاں تے کہنا کو کاپی پیسٹ وی کر لیا تاں رولا کوئی نہیں۔ ہاں، نہیں، نہیں، اوہ کوئی نہیں۔ بالکل جی۔ تے ماشاءاللہ میں تے دیکھ کے نا میں کہیا وی جیہڑا سن سیٹ آ بہت پیارا، اینڈ اسیں تاں صرف شوق دیکھدے آں، ایہناں نے ماشاءاللہ کیتا ہویا تے بہت خوبصورت تے بہت اک ویل مینجڈ، ویل مینجڈ ماشاءاللہ، بہت سوہنا۔ مینج اچھے طریقے نال کر کے۔ بالکل، بالکل۔ تے ایتھے تے ماشاءاللہ کیا ویو آ۔ باقی لو جی، سورج ڈھل گیا، شام ہو گئی۔ وزٹ کراتا تہانوں تھوڑا تھوڑا، تھوڑا کرایا، ہلے بہتا نہیں کرایا، ہلے بہت کچھ اے ایتھے وکھاؤن لئی۔ میں کہیا وی سویر واسطے وی کچھ چھڈ لئیے، ایہہ نہ ہووے تسیں اکو واری ویکھ کے اوہ ڈھڈ بھر جان ہے۔ میں کہیا سارا کچھ مٹھا مٹھا وکھاواں گے، سویرے وی وکھاواں گے۔ آپاں جتھے آں تھک ویسے بڑے گئے آں۔ سفر ہیگا سی اپنا 125، 125 کلومیٹر، 125 کلومیٹر سفر سی، کافی زیادہ بن گیا۔ تے اللہ رکھے خیر، تھک وی گئے آں۔ تے ملدے آں آپاں صبح۔ باقی آہ بھورا تہانوں پتا لگ گیا، تے ایہہ سچی بھورا وا، اک بھوری ہو گئی ساڈے نال راہ چ۔ ہن میں چیتا نہیں کرنا چاہندا، میں دسنا نہیں چاہندا، لیکن فیر وی میرے واسطے دعائے خیر کر دیو بس۔ بھائی، ایہنے کہیا اگر کوئی ہو گئی اونچ نیچ، ایہنے مینوں اوتھے ہی کہیا، یار میں سمجھ لینا وی بڑے وڈے نقصان توں آپاں بچ گئے۔ ہاں، ایہہ چیز تاں ہیگی آ۔ ہو سکدا کہ اس توں وڈا نقصان ہو جاندا تے ہن ایتھے آ کے مینوں بلیم دے رہیا ایہہ جی۔ یار، لیکن میں گل کرن دا مقصد اے یار، نقصان چھوٹا وڈا نال نا بھورا تے ہویا نا فیر۔ باقی چلو اللہ رکھے خیر، ملدے آں صبح۔ ہیں، سارا کچھ بھائی، بکریاں جیہڑیاں تسیں کہندے او نا، ڈیرے والا رکھ لیول، مطلب بڑا کچھ آ۔ سویرے انشاءاللہ تہانوں دکھاواں گے ماحول چال پورا، انجوائے کرو گے تسیں وی ہوپ فلی، امید آ مینوں پوری۔ ہن ملدے آں آپاں صبح اک نویں ولاگ چ، اک نویں روٹین چ۔ بہت سارا دھیان، خیال، پیار، رسپیکٹ۔ رب راکھا۔